الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة السلام على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله جتنے حضرات بیٹھے ہو کیونکہ جمعہ والے دن میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میرے تے کثرت نال درود پڑھیا کرو صحابہ نے عرض کیتی یا رسول اللہ ساڈے تواڈے دنیا تو جان تو بعد بھی فرمایا نبیاں دے جسم مٹی تے کھانے حرام کر دیتے گئے نے نبی قبراں وچ بھی زندہ ہی نے تے ذرا سارے درود شریف الصلاۃ علیکا بولیے الصلاۃ والسلام علیکا یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین بنا است حسین دین است حسین دین بنا است سرداد نداد سرداد نداد دست تری دست یزید حقا کے بنا لا الہ است حسین حقا کے بنا لا الہ
خواجہ معین الدین چشتی اجمیری چشتیاں دا شہنشاہ ذرا کر کے کہ سبحان اللہ کو چشتیاں دا امام خواجہ تے سنیاں دا پیر خدا دی قسم جیڑی شان خواجہ معین الدین چشتی اجمیری نے بیان کیتی ہے اے دے مقابلے وچ کوئی آ جائے نہ کوئی زاکر اس طرح دی شان بیان کر سکتا ہے نہ کوئی مولوی اس طرح دی شان بیان کر سکتا ہے نہ کوئی مفتی اس طرح دی شان بیان کر سکتا ہے جیڑی شان خواجہ معین الدین چشتی اجمیری نے جیڑی میرے حسین دی شان بیان کیتی ہے ایدے مقابلے وچ کوئی نہیں پتا چلتا ہے سنیوں نے جیڑے حسین دی ایک کری سبحان اللہ کو جڑے حاضر بیٹھے ہو اج نویں محرم میں مرکز اہل سنت جامع مسجد دربار حبیب وچ بیٹھے ہو انج نہیں بہنا جویں تسی بیٹھے ہو ذرا گج کے سبحان اللہ خواجہ معین الدین چشتی اجمیری نے جڑی شان سرتاج نداد سرتاج نداد فرمایا حضرت علی اکبر نے سر دے دیتا حضرت قاسم نے سر دے دیتا حضرت انو محمد نے سر دے دیتا توجہ جانا حسین دا سر نیزے تے چڑھ گیا میرے حسین نے سر دے دیتا ہے یزید دے ہاتھ وچ ہاتھ یزید دے ہاتھ وچ ہاتھ نہیں دیتا حضرات توجہ جانا بڑی مہربانی یزید دے ہاتھ وچ یزید زانی سی یزید فاسق و فاجر سی یزید بدماش تے عیاش سی یزید حضرات میں کیا گستاخ سی بے ایمان سی جنہیں مسجد نبوی وچ گھوڑے بننے جنہیں مسجد خانے کعبے تے پتھر مروائے او بے ظالم زانی شرابی میرے حسین نے چاہیا میرا حق ابو بکر دے ہتھاں تے ودھیا ہے عمر میں بیعت کیتی ابو بکر صدیق دی کیتی ہے جملے تے سارے بولنا اسی سنی ہاں حسین نے ابو بکر صدیق دے ہاتھ تے بیعت کی تھی عمر دے ہاتھ تے بیعت کی تھی عثمان نے غنی دے ہاتھ فرمایا اے ہاتھوں نے جنہاں نوں مدینے والا چمدا رہا ہے اے ہاتھ کسے فاسق و فاجر دے ووٹ میں کسے زانی نوں نہیں دے سکدا میں کسے شرابی نوں نہیں دے سکدا میں کسے بدکار میں تہانوں وی عرض کراں گا ووٹ دین لگے ہاں ویکھی امانت دار ہے شرافت دار ہے نبی دا عاشق ہے اے دین دا کم کرن والا ہے وے پھر ووٹ نہیں سرداد نداد خواجہ معین الدین چشتی اجمیری تیری عظمت سنیاں دا پیر بولیا جے سنیاں دا پیر اور چشتیاں دا امام تے چشتی جڑا گل لوک کے نہیں کردا گل چھپ کے نہیں کردا خواجہ قمر الدین سیالوی رحمت پیر طریقہ راہبر و شریعت اور عالمی مبلغ اسلام میاں والی گئے نا تے اوتھے دوسرا آ گیا جڑا علی کرن والا سی وہ باس مباسا کرن لگا مناظرہ کرن لگا فرمایا بیعت تھلے حضور کی گل ہے فرمایا تو باس مباسا کرنا چاہنا ہے تو مناظرہ کرنا چاہنا ہے میں باس نہیں کرنی میں ایک جملہ کہنا چاہنا تم ہی علی نو بلا موی بلانا جدے کار علی جدے کار علی آ جائے وہ سچا ہے سنی باس مباسا نہیں کرتا چشتی تاج دارے گولڑا نہیں بولے وہ چشتی جنگے دی چوڑ تھے جدو مرزا قادیانی سامنے آیا انہیں کہا میں مناظرہ کرنا ہے تاجدار گولڑا نے فرمایا کنج مناظرہ تحریری مناظرہ کرنا چاہنا ہے تقریری مناظرہ کرنا چاہنا ہے میں فرمایا تو نبی ہے میں نبی دا غلامہ دا غلامہ دا غلامہ دا غلامہ دا غلامہ ہے کس طرح مناظرہ ہوئے گا باس مباسا انہیں کیا میں تو اڈینل گل بات کرنی فرمایا سامنے آ انہیں کہا میں سامنے نہیں ہوں گا انہیں کیا تحریری مناظرہ ہوئے گا تاجدار گولڑا نے فرمایا قلم تم ہی رکھ دے نہیں تو اڑے تو گل ٹپ گئی ہے قلم تم ہی رکھ دے قلم مم ہی رکھ دے نا جدی اپنے آپ لکھے ہو سچ تاجدار گولڑا نے وجد آ گیا تاج چشتیاں دا شہنشاہ
پیرے طریقت تاجدار گولڈا نے فرمایا او بے ایمان نہ چھڈ گل مردہ لے آ مردہ سامنے رکھ جیڑا زندہ کر دیو سچ اے کام سنیاں نے کیتا ہے اے نبی دیا غلامہ چشتیاں نے کیتا ہے ختم نبوت تے بھی پیرا دیتا حسین دی عظمت تے بھی پیرا دیتا سرداد نداد کیا کمال کیسا کوئی ذاکر اس طرح دا بیان نہیں کر سکیا کوئی مولوی اس طرح دا بیان نہیں کر سکیا جیڑا تاجدار ہے خواجہ مہینوں تھی کون مہینوں تھی جن نے جا کے اجمیر میں ایک نظر نال 90 لاکھ نو کلمہ پڑھ تہاڈی سبحان اللہ تو صدقے یا اج آئے ذکر حسین واسطے انج نہیں بہنا حسین نے تے سب کچھ قربان کر کے نانے دا دین بچا لیا سرداد نداد دست دری دست یزید حقا کے بنا لا الہ است حسین حقا کے بنا لا الہ است حسین